انشاءاللہ ہون تو آٹے سامنے آن لگے نے بلبل قرآن حضرت مولانا قاری یاسین یزدانی صاحب. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ورفعنا لك ذکرک. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے ہے. بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. ماشاءاللہ میرے تو قبل کثیر تعداد دی اندر علماء کرام اپنے اپنے وقت دی اندر خطابات فرما چکے. میرے تو قبل خطیب اسلام خطیب پاکستان مولانا عبدالحق حقانی صاحب حفظہ اللہ تعالی بڑا مدلل جاندار شاندار خطاب فرما رہے سن. میرے تو فوراً بعد انشاءاللہ الرحمن سٹیج تے علماء کرام موجود نے. مولانا عثمان سلفی صاحب میرے برادر محترم جناب مولانا انعام الرحمن محمدی صاحب خطیب اسلام خطیب پاکستان مولانا عبدالغنی محمدی صاحب حفظہ اللہ تعالی انشاءاللہ خطابات فرمانگے. انشاءاللہ سن کے جاؤ گے انشاءاللہ. میں کافی دیر تو اپنی باری دے انتظار کر رہا سا تے انتظار کردیاں میرے ذہن دے اندر پیارے پیغمبر علیہ السلام آئے کہ اسی قرآن و حدیث سنان آنے ساڑھے تے پھل سٹے جاندے نے. پٹی صاحب اگے آکے استقبال کر دے نے سٹیج تے لے کے آندے نے پھر سانو ساؤنڈ سسٹم بھی ملدا ہے پھر چنگی روٹی بھی کھوائی جاندی جان لگیاں کرایہ بھی دیتا جاندا ہے. اتنیاں سہولتاں ملدی ہیں. وہ ایک اج دا خطیب آندا ہے تے پھلاں دی بارش کیتی جاندی ہے. ایک آمینہ دے لال سن تبلیغ کرن جاندے سن تے لوگ پتھراں دی بارش کردے سن. میرے پیغمبر تبلیغ کردے سن رب دا قرآن پیغمبر دا فرمان سناندے سن تے لوگ پتھر سڑدے سن. اس واسطے علماء کرام دے اندر صبر تحمل ہونا چاہیے. جڑے اللہ دا قرآن پیغمبر دا فرمان سنان آن انہاں نو چاہیے اپنے اندر صبر بھی پیدا کرن اپنے اندر تحمل بھی پیدا کرن کیونکہ وہ اپنی کوئی ذاتی کم واسطے تھے نہیں آئے بلکہ ایتھے اللہ تے اللہ دے سونے نبی دا فرمان سنان واسطے آئے. آؤ ذرا توجہ کرو. انشاءاللہ میں بھی چند منٹ تسا احباب دے نال مخاطب ہونا ہے. بڑی ہی توجہ. پچھلے کئی مہینیاں تو نبی پاک علیہ السلام دے صحابہ دی عظمت شان مقام رفت لوگ بیان کر رہے نے اور انشاءاللہ الرحمن ہندی رہ گی. چونکہ ربیع الاول دے مہینے دا آغاز ہو رہے ہے تے میں کیا کیوں نہ ہوئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت شان اور مقام بیان کیتا جائے. لوگ پیغمبر دی عظمت بیان کر دے نے کئی تاریخی واقعات سنان دے نے کئی حدیثاں سنان دے نے کئی بڑیاں کتاباں دا مطالعہ کر کے آن دے نے بڑے بڑے واقعات سنان دے نے. انشاءاللہ آج میں پیغمبر دی عظمت بیان کرنی ہے تے رب دے قرآن دے وچوں بیان کرنی ہے. انہاں لوگاں دی غلط فہمی دور ہو جائے جڑے آندے نے وہابی نبی نو نہیں ماندے وہابی نبی دی عظمت تے شان بیان نہیں کر دے. آؤ ذرا اللہ دا قرآن ہے تے عظمت تے شان میرے پیغمبر دی بیان ہو رہی ہے.
اللہ کو دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سبنا نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں، بزرگوں تھوڑی جی بات کھول دے، اللہ ذوالجلال والاکرام دا بس اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ سارے کو مل کے اللہ ذوالجلال والاکرام دا قرآن پیارے پیغمبر دی عظمت تے شان بیان فرما رہے ہیں۔ اے اللہ دے قرآن دا پہلا سپارہ تے شان میرے پیغمبر دی بیان ہو رہی ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر جناب ابراہیم علیہ السلام نے جدو اللہ دا گھر بیت اللہ تعمیر کر لیا ہے، اللہ آندے نے اے میرے محبوب پیغمبر خلیل اللہ، اے میرے سونے نبی منگ کی منگنا چاہنا ہے۔ جناب ابراہیم نے دولتاں نہیں منگیاں، جناب ابراہیم نے محل تے کوٹھیاں نہیں منگیاں، بلکہ جناب ابراہیم آندے نے اللہ سونیا میری اولاد دے وچوں جناب اسماعیل علیہ السلام دے وچوں میری ہی اولاد دے وچوں میری آل دے وچوں ایک ایسا نبی بھیج دے، ایک ایسا رسول بھیج دے جیڑا انہاں لوگاں نو تیریاں آیتاں پڑھ پڑھ کے سنائے، جیڑا انہاں لوگاں نو زندگی گزارن دے رستے دسے۔ ابراہیم پیغمبر آندے ہونگے اللہ سونیا اج تک میں ابراہیم نے تیری موڑی نہیں، اج تک تو رب جیویں کہندا گیا ہے میں ابراہیم ہویں کردا گیا۔ اللہ اج میں تیرے کولوں تیری سب تو محبوب چیز منگنا پیا، اللہ میں تیرے کولوں تیری سب نالوں پیاری چیز منگنا پیا۔ رب العالمین نے جناب ابراہیم دی دعا نو قبول فرما کے تے آمینہ دے لال علیہ السلام نو اس دنیا تے مبعوث فرمایا۔ اور پتہ چھے پاک پیغمبر علیہ السلام آئے نے، آقا علیہ السلام ابراہیم پیغمبر دی دعا بن کے آئے، جناب عیسیٰ علیہ السلام دی بشارت تے خوشخبری بن کے آئے، میرے پیغمبر آئے تے اپنی والدہ دا خواب بن کے آئے۔ اور کون پیغمبر علیہ السلام نے میرے پاک پیغمبر اس دنیا تے تشریف لے کر کے آئے نے۔ دنیا دے اندر مکے دے اندر پتہ چل گیا ہے کہ عبد المطلب دے گھر دے اندر بیٹا پیدا ہویا ہے، عبد المطلب نو اللہ پاک نے پوتا عطا کیتا ہے۔ عبد المطلب آئے اپنے پوتے نو اٹھایا بیت اللہ دے اندر لے جاندے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دا نام عبد المطلب نے محمد رکھ دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور حضرات محترم کون میرے پاک پیغمبر علیہ السلام جدو مکے والیاں نو پتا چلے پیارے پیغمبر علیہ السلام کہ عبد المطلب نے اپنے پوتے دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رکھ دیتا ہے تے سارے آپس دے اندر گلاں باتاں کرن لگ جاندے نے، آندے نے عبد المطلب ایڈا اعلیٰ نام ایڈا اچا نام رکھ دیتا جدا معنی تعریف کیتا گیا، اج تو پہلے عرب دے اندر اس طرح دا نام نہیں رکھیا گیا۔ سارے کٹھے ہو گئے عبد المطلب دے کول ایک ہی نواں کام کر دیتا ہی اللہ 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 تے ایک صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تھی، آندے نے عبداللہ دی بن کر نشانی جو آیا کی نام بچڑے در رکھیا رکھایا۔ عبداللہ دی بن کر نشانی جو آیا کی نام بچڑے در رکھیا رکھایا۔ دادے جے سنیا تے اگوں صدایا میں اپنے سونے دا نام محمد ٹکایا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور محمد جا سنیا تے
پہ گئے پکارے آقا دے دادے نو کہندے نے سارے اے نام محمد انوکھا جے آئے ساڈے تے نزدیک اوکھا جے آئے تے دادے جے سنیا تے اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آئے تے پتہ آندے کینے اوہ سردارو ذرا اپنیاں اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو او جنوں تک نہیں ہو رچ دیاں اکھاں پھر ناموں دا میں کیوں نہ محمد ہی رکھاں صلی اللہ علیہ وآلہ وسلم اور آمینہ دے لال دنیا تے تشریف لے کے آئے تھے سب تو آخر لیکن اللہ پاک نے مقام و مرتبہ تمام انبیاء نالوں زیادہ عطا فرما دیتا اللہ پاک نے تمام انبیاء دیاں خوبیاں نو میرے پیغمبر دے اندر شامل فرما دیتا اور میں محبت نال کیا کرنا میرے پاک پیغمبر سنیاں تے آئے آقا آدم دی انابت لے کے آئے میرے پیغمبر آئے نو دی استقامت لے کے آئے میرے محبوب پیغمبر آئے موسیٰ دی کلیمی لے کے آئے میرے آقا آئے ابراہیم دی خلیلی لے کے آئے اسماعیل دی رحیمی لے کے آئے میرے آقا آئے زکریہ دا ذکر لے کے آئے میرے پیغمبر آئے عائشہ تے حفصہ دے سر دے تاج بن کے آئے میرے پیغمبر آئے فاطمہ رقیہ ام کلثوم دے بابا بن کے آئے میرے پیغمبر آئے حسنین کریمین دے نانا جان بن کے آئے آقا آئے تے سب تو آخر لیکن ساری دنیا دے سردار تے امام بن کے اللہ اکبر زندہ زندہ باد اے میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت آپ دی شان ہے اللہ دے قرآن دا پہلا سپارہ تے پہلا مقام میں پڑھے ہے جی دے اندر اللہ اپنے نبی دی عظمت بیان فرما رہا ہے اور اللہ دے قرآن دا دوسرا سپارہ پریشان نہ ہو میں 30 پارے نہیں پڑھتا اپنے وقت دی اندر انشاءاللہ الرحمن جتنے قرآن دے مقام پڑھے گئے میں پڑھاں گا اللہ فرمان دے نے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فولی وجہک شطر المسجد الحرام جدو میرے پیغمبر مکیوں مدینے تشریف لے کے آئے اللہ پاک نے پیغمبر نو حکم دیتا کہ بیت المقدس دی طرف منہ کر کے نماز پڑھو میرے آقا علیہ السلام 16 یا 17 ماہ نماز پڑھ دے رہے لیکن پیارے پیغمبر علیہ السلام دی چاہت میرے پیغمبر دا دل کی کردہ سی آقا دا دل آندہ سی کہ سامنے بیت اللہ ہوئے اللہ دا گھر خانہ کعبہ ہوئے میں خانہ کعبہ دی طرف منہ کر کے نماز پڑھا رب نے ایدہ تذکرہ کیتا فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فرمایا سونیا تو اڈا بار بار آسمان وال ویکھنا تو اڈا بار بار آسمان وال ویکھنا آسمان وال ویکھنا مینوں اینا پسند آیا ہے میں تہاڈے دل دی گل سمجھ کے تہاڈے قبلے نو تبدیل کر دیتا ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرے دا تذکرہ ہوئے ہے پاک پیغمبر دے حسن دا ذکر ہو رہے ہے پاک پیغمبر علیہ السلام دے حسن و جمال دا ذکر ہو رہے ہے میں صدقے جاواں قربان جاواں اوہ سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ ختم ہو گئی مصطفیٰ تے سجاوٹ ہو جے سونا کسے مان جنیا جویں اپنی مرضی مطابق او بنیا مزمل مدثر تے پھلان دا سہرا وا سبحان اللہ میرے محمد دا چہرہ صلی اللہ علیہ وآلہ وسلم پیارے پیغمبر علیہ السلام دی ہر ایک ادا کمال ہے پیغمبر دا اخلاق بھی کمال ہے
پیغمبر دا کردار بھی کمال ہے اور پیارے پیغمبر علیہ السلام دا چہرہ پر انوار آقا دا حسن بھی کمال ہے. صرف حسن نال گل نہیں بنتی، صرف چہرہ سونا ہوئے کاٹن دا سوڑ پایا ہوئے اے دے نال گل کوئی نہیں بنتی. گل تاں بندی ہے کاٹن دا سوٹ بھی پایا ہوئے چہرہ بھی سونا ہوئے تے کردار بھی سونا ہوئے. آؤ ذرا توجہ کرو، میرے پاک پیغمبر علیہ السلام آقا دی عظمت آقا دی شان رب دا قرآن بیان کر رہے ہیں. آؤ ذرا اللہ دے قرآن دا تیسرا سپارہ اللہ فرمان دے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. اللہ دا قرآن پیارے پیغمبر دی عظمت دے شان بیان کر رہے ہیں. میرے برادر صاحب پٹی صاحب میرے نیڑے آ گئے نے، مینوں لگدا ہے مینوں آکھن لگے نے بس کر بس کر. حضرات زی وقار ادھر میرے وال ویکھو، میں بس آخری باتاں کرنا چاہنا. علماء موجود نے، علماء دا احترام میں کرنا. اللہ پاک نے قرآن پاک دے اس مقام دے اندر اپنے نبی دی عظمت نو کس طرح اجاگر فرمایا. رب دے نے کائنات دے لوگو اگر تسی چاہندے ہو میں رب تواڈے نال محبت کراں، اگر تسی چاہندے ہو میں رب تواڈے نال پیار کراں، کرنا کی رب جی فرمایا فتبعونی، میرے سونے نبی دی پیروی کرو، میرے سونے نبی دی اطاعت کرو، میرے سونے نبی دی گل منو. اللہ جی اسی تیرے نبی دی گل مننا گے ملے گا کی، اللہ اسی تیرے نبی دا حکم مننا گے ملے گا کی. فرمایا تسی میرے نبی دا حکم منو گے میں رب تواڈے نال پیار کراں گا، میں رب تواڈے نال محبت کراں گا. اور اللہ دی محبت کوئی عام محبت نہیں ہویا کرتی. آج بڑا فخر کرنا ہے فلانا ایم این اے میری عزت کردا ہے، احترام کردا ہے، فلانا ایم پی اے میرے نال بڑا پیار کردا ہے، بڑی محبت کردا ہے. او دی عظمت تے شان دے کے آ کہنے جدا احترام جدے نال پیار جدے نال محبت درشاں والا خدا کرے. اللہ آندے نے میرے نبی دی گل مننا تیرا کام ہے، تینوں اپنا محبوب بنا لینا میں عرش والے رب دا کام میں. اور آج تے میں محبت دے دعوے تے بڑے کرنے ہاں، حرمت رسول پر جان بھی قربان ہے. محبت دے دعوے تے ہر کوئی کر لیندا ہے. حضرات سی وقار آؤ ذرا توجہ کرو، جدوں بھی لوڑ پئی روڈاں تے نکلن دی لوڑ پئی، جدوں بھی لوڑ پئی سڑکاں تے نکلن دی لوڑ پئی، اسی سب نالوں اگے نظر آنے ہاں. جدوں حرمت رسول دا نعرہ لگدا ہے اسی سب نالوں اگے نظر آنے ہاں. جدوں پیارے پیغمبر دی ناموس دی گل آندی ہے اسی سب تو اگلی سب دے اندر نظر آنے ہیں. لیکن میرے بھائی میرے برادر ذرا اپنے گریبان دے اندر دیکھ، ذرا اپنے آپنو اندر چاک کے ویکھ. جدو پیغمبر دی سنت دیواری آندی ہے، جدو پیغمبر دا حکم منن دیواری آندی ہے، او تو اسی آخری سب دے اندر بھی نظر نہیں آندے. کی وجائیں کی وجائیں حضرات محترم. اج اگر تو سچی محبت دا دعویٰ پیغمبر دے نال کرنا ہے، میں بڑے ہی پیار دے نال بڑی ہی محبت دے نال کہنا چاہنا، اگر جیڑا بھی بندہ پیغمبر دے نال محبت دا دعویٰ کردا ہے سب تو پہلے اپنا گھر پیغمبر دے گھر جیسا بنائے. تواڈے وچوں جیڑا بندہ پیغمبر دے نال محبت دا دعویٰ کردا ہے میں اودوں اون دی محبت نو سچی مننا گا جدوں پیغمبر دی سنت چہرے تے سجائے گا. میں اون دی محبت نو اودوں سچی مننا گا جدوں دے گھر دے اندر ٹی وی بند کر دیتا جائے گا، کنجر خانہ نہیں چلے گا. میں اون دی محبت نو اودوں سچی سمجھاں گا جدوں او پیارے پیغمبر علیہ السلام دے احکامات تے عمل کرے گا. ساڈیاں ماما بہناں تیاں پردہ نہیں کرن سانو کوئی پرواہ نہیں. ساڈے گھر دے اندر کنجر خانہ چلدا ہے اسی آنے سانو نبی نال پیار، قدم قدم تے پیغمبر دیاں نافرمانی اسی آنے سانو نبی نال محبت ہے. نبی دے نال اصل دے اندر محبت جنہاں نو سی او نبی دے صحابہ سن. اصل محبت دا حق پیغمبر دے صحابہ نے ادا کیتا. دنیا داری نو پسے پشت ڈالیا، دنیا داری نو پیچھے رکھیا، لیکن نبی دی محبت نو اگے رکھیا. اسی نبی دی محبت نو پیچھے رکھے ہے، دنیا داری نو کاروبار نو رشتہ داری نو اگے رکھے ہے. کیسی محبت ہے؟ او جیدے نال محبت کری دیئے پھر او دی گل بھی مننی دی.
غالباً خطیب ایشیا عبدالحفیظ فیصل آبادی صاحب کیا کردے نے وہ جیدے نال محبت کری دیئے جیدے نال پیار کری دے پھر وہ دی گل بھی منی دیئے اور پاک پیغمبر علیہ السلام دی اصل گلتے صحابہ نے منی تائیں میں کیا کرنا اوہ صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے جنہ دا ہندہ او بے شک نہ بولو جنہ دے نہیں ہندے ہو تے کو سوال او صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے او سجدے نالے آقا دے کیسا پیارا منظر او سجدے نالے آقا دے جویں چن نال تارے نے حضرات ذی وقار آئیے ذرا میں اپنی بات تو ختم کراں پیارے پیغمبر علیہ السلام دی عظمت آپ دا مقام آپ دی رفت آپ دی بلندی بیان کر دیاں ساری رات گزر جائے کل دا سارا دن گزر جائے ہفتے گزر جان مہینے گزر جان سال گزر جان پیغمبر دی عظمت شان مقام آپ دی عظمت ختم نہیں ہو سکتی میرے پیغمبر دی عظمت دی ایوے میرا پیغمبر جس صدی دے اندر آیا وہ صدی بھی آلہ جس صدی دے جس سال دے اندر آیا وہ سال بھی آلہ میرے نبی جس سال دے جس مہینے دے اندر آئے وہ مہینہ بھی آلہ میرے نبی جس سال دے جس مہینے دے جس ہفتے دے اندر آئے وہ ہفتہ بھی آلہ میرے نبی جس ہفتے دے جس دن دے اندر آئے وہ دن بھی آلہ میرے پیغمبر جس دن دے جس گھنٹے دے اندر آئے وہ گھنٹہ بھی آلہ میرے نبی جس گھنٹے دے جس منٹ دے اندر آئے وہ منٹ بھی آلہ میرے پیغمبر جس منٹ دے جس سیکنڈ دے اندر آئے وہ سیکنڈ بھی آلہ میرے پیغمبر جس گھڑی دے اندر آئے وہ گھڑی بھی آلہ میرے پیغمبر دا مسجد نبوی دے اندر جانا بھی آلہ میرے پیغمبر دا اٹھنا بھی آلہ پیغمبر دا بیٹھنا بھی آلہ پیغمبر دا سونا بھی آلہ پیغمبر دا بچھونا بھی آلہ پیغمبر دا اخلاق بھی آلہ پیغمبر دا کردار بھی آلہ پیغمبر دا ابو بکر دے گھر جانا بھی آلہ پیغمبر دا سیدہ عائشہ دے گھر جانا بھی آلہ اور میرے پیغمبر دا میرے پیغمبر دا عرشتے جانا بھی آلہ میرے پیغمبر دا فرشتے آنا بھی آلہ اوے آئل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں جدے نا دیاں قسماں رب چاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں اور میرا نبی رؤوف رحیم نبی او جمعیاں تے جمعیاں یتیم نبی مویا باپ تے نالے مائی وی آسا رہ گئیاں رب قدیر دیاں انشاءاللہ پھر کدی موقع ملے آتے ایتھو انشاءاللہ گل اگے ٹورانگے اللہ دے کولو دعا ہے اللہ تواڈا بیٹھنا بڑی ہی محبت اور پیار نال بیٹھے ہو بڑی قسمت اور نصیباں والے ہو شیر پنجاب کیا کر دینے اور جیڑا جاندہ ہے انہوں جان دیا کرو انہوں روکیا نہ کرو اللہ دے کر دے اندر اوہی بندہ جنہوں اللہ پاک توفیق دین دینے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمد